خطبہ ارشاد فرما رہے ہیں آپ دیاں اکھاں وچوں آنسو نکلے جمعے دا خطبہ دیندیاں آپ دیاں اکھاں وچوں آنسو نکل رہے ہیں آپ زارو قطار رو رہے ہیں آپ دیاں اکھاں وچوں آنسو نکل دینے پے انی دیر گزری ایک بندہ سامنے حاضر خدمت ہویا اس مجمع دے وچوں ایک بندہ اٹھیا ہاتھ بن کے عرض کر دے السلام علیکہ یا امیر المومنین بندہ کھڑا ہو گیا بندہ کھڑا ہویا انہیں عرض کی تھی حضور میرا سلام ہوئے تسی وقت امیر المومنین ہو اللہ تعالیٰ نے تنہوں بڑی عظمت حشمت عطا فرمائی ہے تسی وقت امیر المومنین ہو حضور سلام ہوئے مجمع دے اندر بندہ اٹھے آئے اٹھ کے کھڑا ہو گیا ہاتھ بننے آکھن لگا حضور گل پوچھنی ہے فرمایا دس کی پوچھنا چاہنا ہے حضور تسی درس مصطفیٰ دے اندر رہے ہو مصطفیٰ دے درس وچ بیٹھے ہو حضور دی صحبت وچ رہے ہو تو انہوں اللہ تعالیٰ نے اس رسول دی صحبت عطا فرمائی تسی او دی بارگاہ دے اندر بیٹھ دے رہے ہو جنہوں اللہ نے اے مرتبہ عطا فرمایا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سبحان اللہ فرمایا وہ بندہ اٹھے ہے مفسرین کرام فرما دے نے انہیں کیا حضور کیونکہ جدو کسے نو کسے دی شان دے مطابق پکاریا جائے نا اللہ بھی خوش ہوتا ہے مالک بھی راضی ہوتا ہے جنہوں مالک شان دوے دنیا تے کسے ماں نے وہ پتر نہیں جمعیا جڑا رب دی دیتی ہوئی شان نو کٹا سکے اللہ تعالیٰ جنہوں عظمت عطا فرمائے وہ دی عظمت نو کوئی کٹا نہیں سکتا اٹھیا بندہ سوال کیتا السلام علیکہ یا امیر المومنین حضور سلام ہوئے میں گل کرنا چاہنا فرمایا پوچھ کی گل ہے کہنے لگا حضور گل پوچھنی ہے تسی بڑے وڈے درس وچ پڑھ دے رہے ہو بڑی وڈی صحبت دے اندر رہے ہو جنہ دی صحبت وچ بیٹھ دے رہے ہو اللہ تعالیٰ نے انہوں نے نبیوں دا امام بنایا ہے حضور میں آپ کو سوال پوچھنا ہے فرمایا پوچھ کی پوچھنا چاہنا ہے ایک گل بڑی مزیدار جس طرح توجہ دے نال سن لینا ہو جدو حضرت سیدنا فاروق اعظم نے اجازت دی تھی آپ نے فرمایا پوچھ کی پوچھنا چاہنا ہے انہیں کیا حضور اللہ نے بندے نو بندہ بنا کے دنیا تے بھیجی آؤ تے بندہ غلاظت دے اندر چلا گیا ناپاکی دے اندر چلا گیا بندے نو صحبت خراب کر گئی بندے دنیا دے اندر آ کے اللہ دی ذات نو بھول گئے میں پوچھنا ہے چاہنا وہاں بندہ کدوں بندا ہے اے بندہ جڑا بندہ کدوں بندا ہے جملہ بڑا غور کرنے والا سی سیدنا فاروق اعظم نے فرمایا اے سوال کرنے والے آؤ تیرے سوال دا مختصر جواب دینا وا جس راز دے اندر تو سوال کیتا ہے اس راز دے اندر جواب دینا وا فرمایا بندہ جدوں اپنے آپ ول ویکھ لیندا ہے اودوں بندہ بن جاندا جدو بندہ اپنے آپ پل ویکھدا ہے ادو بندہ بن جاندا ہے وقت امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک گل بڑی اوکھی ہے کئیاں دی سوچ تو اوتے چلی جاندی ہے اے دے اوتے تے عمل کرنا بڑا اوکھا ہے فرمایا بندے آپ بندہ ادو بندا ہے جدو بندہ اپنے آپ پل ویکھدا ہے پھر بندہ بندا ہے او دی وضاحت مفسرین کرام نے انج بیان فرمائی ہے فرمایا جڑا اللہ دے قربت خاص دے لائق ہو جاندا ہے فرمایا بندہ لوکاں دیاں خطاواں کم ویکھدا ہے اپنیاں خطاواں ول ویکھدا لوکاں وچ عیب گھٹ کردا ہے اپنے وچ عیب تلاش کردا ہے فرمایا لوکاں ول کم ویکھدا ہے اپنے آپ ول ویکھدا ہے او بندہ ویکھدا ہے یا رب العالمین میں بھی تے تیرا بندہ ہاں مینوں بھی تے دنیا تے پیدا کیتا ہے میں بھی دنیا تے آیا ہوں میرے سونیا ربا میں کنیاں خطاواں کیتیاں میں اپنی زندگی دے اندر کنا تینوں راضی کیتا میں اپنی زندگی دے اندر کنا تینوں ناراض کیتا بندہ بندے ول ویکھدا جدوں دوجے ول ویکھدا فرمایا انہوں سمجھ نہیں آؤندی جدوں اپنے آپ ول ویکھدا ہے انہوں سمجھ آ جاندی ہے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عام بندہ نہیں جے روندا رب
دی بارگاہ وچ آنسو بہاندا ہے جدے تے رب دا کرم ہو جائے جدے تے نگاہ رحمت ہو جائے جدے تے اللہ دا فضل ہو جائے فرمایا جدوں اللہ راضی ہو جاندا ہے بندے دا دل نرم ہو جاندا ہے جدوں اللہ دی ذات خوش ہو جاندی ہے بندے دا دل نرم ہو جاندا ہے فرمایا نرم دل والا اپنے رب دی بارگاہ دے اندر جنوں گڑگڑاندا ہے اے میں حدیث مصطفیٰ دے اندر پڑھیا اللہ دے حبیب فرماتے ہیں میرے رب نے میرے نال وعدہ کیتا ہے اکھ وچوں جدوں آنسو نکلدا ہے رخسار اکھ دے بالکل قریب ہے جدوں اکھ وچوں آنسو نکلدا ہے اللہ نے فرمایا حبیبا او دی اکھ دا آنسو میں رخسار تو تھلے نہیں جان دیندا میں انہوں دوزخ تو آزاد کر دینا ساری زندگی لوکاں ول ویندیاں کٹ دیندا ہے بھائی غلام اسوا ساری عمر بندے لوکاں ول ویندیاں زندگی کٹ دیندے نے سیدنا امیر المومنین فرماندے نے بندہ ادو بندا ہے جدوں اپنے آپ ول ویکھدا ہے میں کی چیزاں میری زندگی جڑی گزر گئی ہے میرے کولوں کنیاں خطاواں ہوئیاں نے او جدوں اپنے آپ ول ویکھدا ہے تے رب دا خوف لے کے ویکھدا ہے کہ میں ایک دن رب کول جانا ہے اور او دا ایمان مضبوط ہوندا نا کہ میں اپنے رب دی بارگاہ تے میں پیش ہونا ہے جدوں میں پیش ہونا ہے نہ میرے بھراواں نہ میرے بچیاں نہ رشتہ داراں نہ برادری والیاں اوتھے کسے بھی نہیں جواب دینا اوتھے میں ہی جواب دینا ہے اپنی ذات دا جواب میں ہی دینا ہے جدوں بندہ ایک گل سوچ لیندا ہے پھر اپنے رب تو ڈر جاندا ہے تے فرمایا جڑا اپنے رب تو ڈر گیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ جدوں اللہ کو ڈر گیا فرمایا ایمان والے دی نشانی ہے جی اللہ دا دل نرم کر دیندا ہے پھر رب انہوں دوزخ تو آزادی فرما چھڑدا ہے اِنَّا انزلناہ فی لیلۃ مبارکہ فرمایا اس رات نو بڑے عام فیصلے ہوندے جے بندے دنیا دے اندر زندگی گزار دینے اپنے آپ ول ویکھ لوکاں ول ویندیاں ساری عمر گزار دینا ہے جے میں ویکھا اے عملہ اے ولے دائے لے کے زندگی گزار جے میں ویکھا عملہ اے ولے تے کچھ نہیں میرے اے پلے جے ویکھا تیری رحمت واللے تے بلے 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 جے ویکھا تیری رحمت واللے تے بلے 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 اچیاں شانہ اے والیاں سونا رب غریب نوازا اے رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی اے رحمت دا دروازہ اپنے فضل کرم تھی کھولی اے رحمت دا دروازہ عقیدہ دنیا تے لے کے انج دی زندگی گزار دے پیا جے میں ویکھا سلامت رہو اللہ خوش رکھے کبھو ذرا سبحان اللہ گل اپنے آپ دی ہو رہی ہے اللہ والے دس دینے پہ گل اپنے آپ دی ہو رہی لوکاں دی گل نہیں ہو رہی
فرمایا جے میں ویکھا جے میں ویکھا اپنے ویکھنا تے اوکھا ہے اپنے آپ نو ویکھنا ہی اوکھا ہے جدو بندہ اپنے آپ نو ویکھ لیندا ہے اپنے آپ نو ویکھ لیندا ہے فرمایا او دے سامنے شیشہ ہو جاندا ہے انہوں پتہ لگ جاندا ہے اوتھے میرے پتر نے کم نہیں آنا اوتھے میرے بھرا نے کم نہیں آنا اوتھے میری برادری نے کم نہیں آنا اوتھے رشتہ داراں نے کم نہیں آنا اوتھے کسے بھی کم نہیں آنا میرا حساب کسے نہیں دینا اپنا حساب میں آپ دینا ہے بس ویکھنا ہی اوکھا ہے اپنے آپ نو فرمایا جدوں بندہ اپنے آپ نو ویکھ لیندا ہے اپنے آپ پر نظر کر لیندہ ہے فرمایا پھر حضرت سید المفسرین کرام فرماندے نے اپنے آپ پر جدو بندہ ویکھ لیندہ ہے پھر میرا رب جیڑا ہے انہوں اپنا قرب خاص عطا فرما دیندہ ہے اللہ دے قرب خاص دے لائق ہو جاندہ ہے کیونکہ وہ بندہ ختامہ دے قریب نہیں جاندہ ہو آج دی رات جڑی رات آ رہی ہے انہوں کئیاں لوگوں نے ایسو آرام دے اندر گزار دینی ہے کئیاں لوگوں نے سو کے گزار دینی ہے کئیاں لوگوں نے تماشیاں دے اندر گزار دینی ہے کئیاں لوگوں نے پٹاکیاں دے اندر گزار دینی ہے کئیاں لوگوں نے کسے معاملے دے اندر گزار دینی ہے لیکن وہ بھی تے اللہ دے بندے نے جنہ ساری رات رب دی یاد چ گزار دینی ہے اللہ نو راضی کر دیاں گزار دینی ہے ایک دنیا دے اندر مسلمان نہ ہو اللہ نے سانو زندگی عطا فرمائی اس دنیا دے اندر خیال کر لے ہر بندہ ایک ذہن دا مالک نہیں جائے اے رات جڑی اج رات آ رہی ہے تسی غور نال دیکھ لینا کچھ بندے ایسے ہون گے جڑے ساری رات رو رو کے اپنے رب نو منان دے رہن گے کچھ ایسے لوگ ہون گے جڑے تماشیاں تے رات گزار دین گے کچھ ایسے لوگ ہون گے جنہ دی پٹاکیاں وچ رات گزر جائے گی کچھ ایسے جوان ہون گے جڑے رب دی بارگاہ دے اندر گڑ گڑا کے کہن گے اللہ سونیا اے دنیا 4 دن دی زندگی ہے پتہ نہیں کیڑے ویلے بج جاوے ایک گل اگلی طرح خیال کر لو علامہ سید المفسرین کرام فرماندے نے کچھ بندے ایسے ہوندے نے اپنے بیوی بچیاں دے اندر بیٹھ کے آرام نال گلاں کر رہے ہوندے نے کھانا کھا رہے ہوندے نے خوشیاں منا رہے ہوندے نے ہسدے تے کھیڈدے ہوندے نے پے لیکن انہاں نوں اے نہیں پتہ ہوندا اج 15 شبان دی رات ہے اج شب برات ہے انہاں نوں اے نہیں پتہ ہوندا کہ اج نام میرا رجسٹر تو کٹیا جا رہا ہے انہاں نوں اے نہیں پتہ ہوندا کہ میں تے اج اپنے بیوی بچیاں دے اندر بیوی نوں نہیں پتہ ہوندا کہ میں تے اج اپنے گھر دے اندر بیٹھ کے مسکرا تے ہس رہی ہوں لیکن آسماناں تو نام کٹیا جا رہا ہے پورے سال دے اندر جنہ فوت ہونا ہوندا ہے انہاں دا نام کٹیا جاندا ہے اس رات نو پورے سال دے اندر جنہ پیدا ہونا ہوندا ہے انہاں دا نام رجسٹر تے لکھیا جاندا ہے فرمایا بندیا خدا دے آؤ اے رات اللہ دی عبادت وچ گزاریا کر اللہ دی راہ تے خرچ کر کے گزاریا کر رب نو راضی کر کے گزاریا کر تینوں نہیں پتا ہو سکدا تیرا نام کٹیا جا رہا ہوئے تو دنیا تے عیش و آرام وچ مبتلا ہوئے تو دنیا دے اندر آرام دے نال ہسدا تے مسکراندا ہوئے پیا تینوں نہیں پتا ہو رجسٹر تو تیرا نام خارج ہو رہا ہوئے اگلی 15 شبان آن تو پہلے تو اپنی قبر وچ چلا جائے گا اے بندیا تینوں اس گل دا نہیں پتا ہو تیرا آسمانہ تو نام کٹیا جا رہا ہوئے گا تو دنیا دے عیش و آرام دے اندر ہو جائے گا سید المفسرین کرام فرماتے ہیں لوگو اے رات جڑی ہے اے رات اللہ دی عبادت دے اندر گزارو اس رات نو بڑے اہم فیصلے کیتے جاندے جے اس رات نو بڑے اہم فیصلے ہوندے نے اللہ تعالیٰ کئیاں بیماراں نو بیماریاں تو شفا دے چھڑدا ہے کئیاں بے اولاداں دی قسمت جو اولاد کر دیندا ہے کئی بے رزق ہوندے نے اللہ انہاں نو رزق عطا کر دیندا ہے کئی رزق والے ہوندے نے جنہاں نو رزق نو حال کیتا جاندا ہے اس رات نو فرمایا بڑے اہم فیصلے ہوندے نے سب تو اہم فیصلہ اے بندیا تیری زندگی دا ہی ہو سکدا ہے تو دنیا دے عیش و آرام تے اپنے یاراں
یاراں دی بیٹھک وچ بیٹھ کے ہسدا ہوئے پیا عرشاں والا رب تیرا نام کٹ رہا ہوئے ادھر فرشتے تیرا نام رجسٹر تو خارج کر رہے ہون اس سال دے اندر تو دنیا تو فوت ہو جانا ہوئے لیکن خیال کر لئی اپنے رب دی بارگاہ دے اندر جانا ہی اس رب دی بارگاہ دے اندر پیش ہو جانا ہی اے جڑے سال دنیا تے گزار گیا ہوئے دوبارہ دنیا تے نہیں آنا فرمایا دنیا تے دوبارہ تو زندہ نہیں آنا اس دنیا تے تنو موقع دنیا تے نہیں لبنا اے رات اِنَّا أَنزَلْنَاهُ لَيْلَةٌ مُبَارَكَةٌ فرمایا اے جڑی مبارک رات ہے بڑی فضیلتاں والی رات ہی بڑی شاناں والی رات ہی اپنے رب نو منان والی رات ہے اپنے رب نو راضی کرنے والی رات ہے آ مسلمانہ میں گل سنان لگا توجہ دے نال سن لینا حضرت امام محمد باقر رحمت اللہ تعالی علیہ حسنین کریم ہے او خاندان ایسا خاندان ہے جنہاں نو پوری دنیا جان دیئے جنہاں نو سارا زمانہ جان دے جنہاں نو اپنے بھی جان دے میں بیگانے بھی جان ایک اس خاندان دی گل ہے جنہاں نو اپنے بھی جان دینے تے بیگانے بھی بولو اپنے بھی اس خاندان دی میں گل سنان لگا آپ فرما دینے عوام دے اندر بیٹھ کے حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ آپ اللہ دا قرآن پڑھ رہے ہیں سونے مصطفیٰ دا فرمان پڑھ رہے ہیں عزیز آج جس بندے نو تھوڑی جی شان مل جائے نا تھوڑا جا مقام مل جائے بندے نو اتھے دنیا تے بندے نو بندہ نہیں سمجھدا لیکن انہوں انہا نہیں پتا کہ جدوں مر گیا کسی اے نہیں آکھنا چودھری صاحب مر گیا نے آج جنازہ کدھا جا رہا ہے یہی لفظ کہنا ہے جنازہ کدھا جا رہا ہے میت کدھی جا رہی ہے وقت دا جدہ مرضی پھنے کا مر گیا جانا اسے مٹی وچ سو بندے اپنی اوقات بھول جاندے نے اپنی اوقات تو باہر نکل جاندہ بندہ میں کی چیزاں دوسرا کہندہ میں کی چیزاں لیکن کم از کم اس بات دا خیال کر لے انسان کہ میرے رب نے تینو زندگی دیتی ہے تے اے تیری موت بھی آن والی ہے ایک دن اس جہان نو چھڑ کے تو جان والا ہے اے خیال کر لینا اے دنیا 4 دن دی زندگی اے ختم ہونے والی ہے اپنیاں اکھاں نال ویکھیا ہے بات میری سمجھ رہے ہو نا اپنیاں اکھاں نال ویکھیا لکھاں جنازے بڑے بڑے پہلوان بڑے بڑے جنہاں تو بغیر ایک منٹ بھی کسی دا دل نہیں سی لگدا جنہاں نو ایک کنڈا بر درد محسوس ہوندی ہی تے او دے پرا پتر رشتے دار سارے اتے چھاں کر دیندے نے جدوں اے روح جدا ہو جانی ہے انہاں نو اے شریعت دا قانون ہے انہوں قبر وچ رکھ کے پھر واپس آ گئے اج تک کدی کسی ماں دے پتر تواڈے اس نال ملاقات کیتی ہے جنہیں یہ گل دسی ہوئے کہ میرا فلانا دنیا تو گیا تے اینے سال بعد دوبارہ میری او دے نال ملاقات ہو گئی ہے یا او دنیا تے دوبارہ آ گیا ہے کسے نہیں کیا ہونا کیوں جدو چلا گیا او دے پیچھے تو ہی جانا ہے انہیں نہیں آنا میرے رب نے قرآن دے اندر فرمایا کائنات والیو اس بات دا خیال کر لو جو میں آیات بینات پڑھیے اللہ رب العالمین نے ذکر کر دے اپنی بندیاں خدا دیا اللہ دے قرب دے لے کو دو اندہ میں گل پہلی یہ سنائیے حضرت سیدنا فاروق اعظم نے فرمایا بندہ ادوں بند ہے جدوں اپنے آپل ویکھ دے اپنے آپل خطاسال کر دے اپنے آپل نگاہ کر دے جدوں میں اپنے آپل ویکھاں گا اللہ دی قسم تجھی دنیا میں چنگی نظر آوے گی جدوں میں اپنے آپل نہیں ویکھنا میں اپنے آپ کو بڑی شان تے حشمت والا سمجھاں گا پھر لوکی مینوں حقیر نظر آؤں گے لوکاں تو میں اپنے آپ کو بلند ویکھاں گا لیکن بلند نہیں ہو سکتا ایک گل یاد رکھی حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ آپ نے فرمایا لوگو اے دنیا کے اندر زندگی گزارنے والے ہو آپ اجتماع کے اندر خطاب کر دے سن پہ ایک بندہ آ گیا حاضر خدمت ہویا وقت امام دی بارگاہ کے اندر آ گیا اے او وقت امام نے کشتہ عشق رسالت جنہ دین اسلام دیا کے سر بلندی واسطے بڑیاں بڑیاں قربانیاں کیتیاں نے بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں نے امام محمد باقر رحمت اللہ علیہ آپ دی خدمت جو بندہ حاضر ہویا انہیں آکیا کیا حضور دنیا دے وچ بیٹھنا وا لوگاں دے وچ جاننا وا بڑیاں بڑیاں پسحانہ دے وچ جاننا وا بڑے بڑے اجتماعاں دے اندر جاننا وا حضور میری اکھاں دے سامنے بڑے بڑے کم ہوندے نے لیکن میری اکھاں وچ آنسو نہیں ہوندے مینوں رون نہیں ہوندا سچ
دی گل کر جاواں آکھن لگا حضور مینوں رون نہیں آوندا فرمایا تیرے تے مالک ناراض ہو گیا ہے تیرے تے رب ناراض ہے جدے تے اللہ راضی ہو جاوے او دا دل نرم ہو جاندا ہے او دی اکھ وچوں آنسو نکل جاندا ہے او دیاں اکھاں دے وچوں آنسو آ جاندے نے فرمایا جنوں کدی رون نہیں آوندا او سمجھے کہ میرا مالک میرے تے ناراض ہو گیا ہے آدھرا گل توجہ دے نال سن لے اللہ دی قسم ہے دنیا دے اندر زندگی گزار دیا تیری تے میری کنی عمر گزر گئی اساں دنیا دے اندر اپنے آپ کو بلند مقام تے پہنچان دیاں کوششاں کیتیاں اساں دنیا دے اندر اپنی عزتاں بچان دیاں کوششاں کیتیاں اساں دنیا دے اندر مال بچان دیاں کوششاں کیتیاں اساں دنیا دے اندر اپنی واہ منوان دیاں کوششاں کیتیاں لیکن پتہ نہیں اے جس دن میت تیری ہو جانی ہے کسے اے نہیں کہنا کہ فلاں بندہ بڑی حشمت شان والا جا رہا ہے فلاں بندہ بڑے مقام والا جا رہا ہے اینا ضرور کہن گے کہ دنیا دے اندر بھی عزت بڑی سی لیکن اج میت ہو کے جا رہا ہوئے قبر وچ جا رہا ہوئے اور اپنی زندگی دے اندر جیوندیاں زندہ رہندیاں جڑا اپنے خالق نو راضی کر گیا اللہ رب العالمین دے تے راضی ہو گیا سید المفسرین اکرام فرماتے نے اے دنیا والے جدے تے مالک راضی ہو گیا اللہ رب العالمین دنیا دی اندر رہندیاں ہویا انہوں بڑے مرتبے دے گا جنہوں قبر دی اندر جائے گا اللہ دے رحمت دے فرشتیوں دے استقبال واسطے کھڑے ہونگے دفعہ محبت نہ کہو ذرا سبحان اللہ گلاں کچھ اج انج دی نے اج موضوع ہے علامہ جوزی رحمت اللہ علیہ فرماندے نے انسان دے نطفے تے چیز پائی گئی ہے لیکن ذرا غور کر لوے نا غور کر لوے بندہ میں اپنے وال غور کراں یہ غور ہی کرنا تے اوکھا ہے جدو بندہ غور کر گیا اپنے آپ انہیں ویکھ لیا پھر میرے رب انہوں بڑیاں شانہ عطا فرمائیاں نے اے جڑی رات اج آ رہی ہے جدے متعلق علامہ جوزی رحمت اللہ علیہ لکھیا ہے آپ فرماندے نے اپنے پتراں دے اندر بچیاں دے اندر پراواں دے اندر گھر والیاں دے اندر کئی بندے بہ کے مسکرا رہے ہوندے نے ہس رہے ہوندے نے کئی عیش و آرام وچ بیٹھے ہوندے نے لیکن انہوں نے یہ نہیں پتا ہوندا کہ میں تے اج عیش نال بیٹھا وا ہسنا وا پیا اتوں تے میرا نام کٹیا چلا ہے اگلی 15 شبان آن تو پہلو میں دنیا تے ہونا ہی نہیں انہوں یہ نہیں پتا ہوندا وہ کس حال دے اندر بیٹھا ہوندا ہے انہوں یہ نہیں پتا ہوندا آپ فرما دینے ہوئے رات ساری رب سونے دی عبادت گزار اللہ دیا بندیا ہو سکتا ہے تیرا نام قلم تھلے اس ویلے آوے تے ادھروں تیرا نام قلم تھلے ہوئے تے تو اللہ دی عبادت ہوئے تے میرا رب تیریاں غلطیاں نہیں ویکھے گا پھر اللہ تیرے مرتبے بلند فرما دے گا اور اے ماں باپ نو وہ چھوڑن والا ذکر ہے کئی باپ نے اولاد کو بھی چھڑ جانا ہے کئی ماواں اپنی اولاد چھڑ جاندیاں نے اس جگ دے اتے اکھاں نال ہزاراں اساں ایسے واقعات ویکھے نے پر سمجھ ادو ہوندی ہے جدوں میرا رب سمجھ دیندا ہے اے گل یاد رکھنا سمجھ ادو ہوندی ہے جدوں اللہ سمجھ دیندا ہے ازیانا فلانا بڑا سمجھدار ہے سمجھ ادو آندی ہے جدوں اللہ سمجھ دیندا ہے گل یاد رکھنا رب العالمین نے اپنے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے سامنے رکھی ہے حضور آئے ساڑھے اندر زندگی گزاری حضور دے صحابہ نے ساڑھے اندر زندگی گزاری فرمایا او دے وال خیال کرو اے لوگو عزیز نکی نکی گل تو بندہ بندے نو مارن ٹر جاندہ ہے ایک اٹ تو اساں ویکھے نے 6 بندے مر دے پر جدو مر گیا بیڑا گر کچھ بھی نہیں رہ جانا میں حدیث نہ ہوئے تے ممبر مصطفیٰ تے بیٹھا جامعہ مسجد غوثیہ دے اندر اے جڑی میں حدیث پیش کر لگا ذمہ داری نال گل کرانگا حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے تینوں پتہ لگ جائے صحیح کہ فلاں بندہ میرے تے ناراض ہو گیا ہے او دا دل دکھیا ہے میری وجہ تو تینوں پتہ لگ جائے کہ وہ میرے تے ناراض ہے اگر انہوں ابتدا تو کریں گا انہوں منان دی اگر تو کوشش کریں گا کہ سب تو پہلے میں انہوں راضی کراں تو کوشش کرے ہوئے نہ ہوئے وہ دی اپنی عمل ویلی تو کوشش کریں فرمایا او لمحات تیرے رب نو انہیں پسند نے کہ صرف انہیں کو عمل نہ اللہ تعالیٰ تیرے گناہ معاف فرما دیندہ ہے 20 سال گزر جاندے نے سی 20 سال بندے بندیاں دے دشمن بنے پھر دینے
20 سال گزر جاندے زندگی گزر گئی پر یاد رکھنا میرے رب العالمین دا فرمان سونا اللہ دا قرآن فرمائے اِنَّا أَنزَلْنَا فِي لَيْلَةٌ مُبَارَكَةٍ مبارک رات ہے اللہ رب العالمین دا ذکر قرآن میں جڑی گل کرن گل تھوڑی جی میں وضاحت کر دے واؤ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اگے ہاتھ بن کے کھلو کے عرض کر دے حضور میں اس واسطے آپ اگے سوال کرنا وا پیا جدی صحبت دے اندر تسی رہو صحبت وچ بڑا اثر ہوندا جے صحبت دے اندر بڑا اثر ہوندا صحبت بالخیر صحبت بالفعال فرمایا جنہاں دے کول بیٹھدے رہو گل ذرا محبت دے نال سن لینا فرمایا جنہاں دے کول بیٹھدے رہو اللہ نے نبیاں دا امام بنایا ہے جنہ میرے مصطفیٰ دی غلامی دے اندر وقت گزارے آؤ حضور دی صحبت مبارکہ دے اندر بیٹھے آج دنیا اج اونا دا ذکر بھی کر دیئے جنہ حضرت سیدنا صدیق اکبر دی غلامی وچ وقت گزارے آؤ جنہ حضرت فاروق اعظم دی غلامی وچ وقت گزارے آؤ جنہ حضرت عثمان غنی دی غلامی وچ وقت گزارے آؤ جنہ حضرت سیدنا مولا علی دی غلامی وچ وقت گزارے آؤ فرمایا اج زمانے دے اندر انہاں دا ایک بڑا نام پہ آوندا جے اللہ دی قسم بندہ تے کچھ بھی نہیں اے عقیدہ رکھ کے دنیا تے اپنی عمر گزار فرمایا اللہ دے نیک بندے تینوں سبق دے گئے نہیں اللہ دے نیک بندے تینوں سبق اس طرح دے گئے فرمایا جے میں ویکھا اے عملہ ولے جے میں ویکھا اے عملہ ولے جے میں ویکھا جے میں سونا ویر ماسٹر ظفر اقبال نراج سویر دا کر لینا راج اللہ رب العالمین کرم فرمائے جے میں ویکھا عملان ولے تے کچھ نہیں میرے اے پلے پر جے ویکھا تیری رحمت ولے تے بلے بلے بل عدل کریں تے اے تھر تھر اے کمبل اور اچیاں شانہ فضل کریں تے اے بخشے جان تے میرے جے منہ کالے اے فضل کریں جے فضل کریں فضل کرے تے بخشے جاور میرے جے منہ کالے جڑی میں گل سنان لگا توجہ دینا ذرا سن لینا زمانے حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ آپ اپنے مکان وچوں نکلے تبلیغ اسلام واسطے جا رہے ہیں تبلیغ اسلام واسطے جا رہے ہیں چند مرید آپ دے نال سیدزادے دے نال غلام جا رہے ہیں رستے دے اندر جدوں آپ پہنچے ویکھیا ایک پہاڑی آ گئی شام دا ٹائم آیا ایک پہاڑی دے قریب پہنچے اوتھے چیخاں دی آواز آوندی ہے پئی آپ دے نال جڑے مرید نے توجہ نال ذرا گل سنیا جے گل بڑی سنن والی ہے چیخاں دی آواز
आवाज़ आउंदी है पई। आप दे नाल जेड़े मुरीदीन ने उन्हां अर्ज कीती हुजूर इस पहाड़ी दी ओट दे विचों चीखां दी आवाज़ आउंदी है। इंज लगदा है जिवें कोई बंदा किसे नूं मारदा पिया, इंज लगदा है जिवें कोई बंदा रोंदा पिया, बड़े दर्दां दे नाल बंदा रोंदा पिया। नज़रां दे सामने जदों कोई बंदा दर्दां नाल रोंदा है, अल्लाह ना करे जदों कोई दुखी रोंदा है फिर उहदियां चीखां निकल जांदियां ने। जदों बंदा दुख दे नाल रोंदा है उहदा दिल भी रोंदा है, उहदी अख भी रोंदी है। जदों चीखां दी आवाज़ आई गुलामां ने अर्ज कीती हुजूर चीखां दी आवाज़ आ रही है पहाड़ी दी ओट दे विच पता नहीं की गल खैर होवे। सैयदजादे ने फरमाया ये नहीं फरमाया कि उहदा पता करो, आपने फरमाया चलो मैं भी चलना वा, चल के वेखने आवाज़ किधरों आ रही है। वेखदियां तलाश करदियां तलाश करदियां जदों उस कोने दे अंदर पहुंचे, उस ओट दे अंदर पहुंचे जिथे वेखिया सफेद वालां वाला एक बुजुर्ग है, सफेद वालां वाला एक बुजुर्ग है जिहदी दाढ़ी दे वाल सफेद ने, ज़ारो कतार रो रहा है। जमीन वाल उन्हें नजरां कीतियां होईयां ने, जिस मुसल्ले दे उत्ते बैठा होया है ओहदे आंसुआं दे नाल ओ मुसल्ला भिगिया होया है। ज़ारो कतार चीखां दी आवाज़ आ रही है। दूर दूर तक कोई गांव नजर नहीं आउंदा, दूर दूर तक कोई बंदा नजर नहीं आउंदा, दूर दूर तक कोई आबादी नजर नहीं आउंदी। सैयदजादा जदों करीब गया फिर औलाद किदी है ए उन्हां दी औलाद विचों है जिन्हां दा कुरान जिक्र करदा है इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिजसा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। कुरान सुन के जेड़े खुश होए अल्लाह तुहाडियां जिंदगियां सलामत रखे, मेरा रब तुहाडे बच्चियां दी खैर करे। अल्लाह दा कुरान सुन के तुहाडे सीने खुश हो जाते हैं, दिल खुश हो जाते हैं। कुरान दे अंदर अल्लाह उन्हां दियां अलमतां पिया बयान करदा है, उन्हां दे खानदान दियां गल्लां पिया करदा है। हज़रत इमाम मुहम्मद बाकर जदों बिल्कुल करीब गए ओ बाबा जी रो रहे ने, ज़ारो कतार रो रहे ने, बाबा जी रो रहे ने। हज़रत मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह सैयदजादे दे नाल गुलाम ने, जदों सैयदजादे दे गुलामां ने अर्ज कीती हजूर ओट दे अंदर बाबा बैठा होया है जेड़ा ज़ारो कतार रो रहा है, इजाजत होवे तो उन्होंने असीं पुछ लईए। आपने फरमाया नहीं तुसीं पिछे खड़े हो जाओ, इन्हों मैं आप पुछ लेना वा। ये बन इंज लगदा जिवें कोई दुखां दा मारिया है। ओ दुखिए दी गल कहो यार सुभान अल्लाह। दुखिए दी गल ए दुखी आई ए सादा सुखिए नो की सारा लगियां वाले ए चुप नहीं कर दे ते सुखी मानन मौज बहारा लगियां वाले ए चुप नहीं कर दे ओए लगियां वाले ए चुप नहीं कर दे ते सुखी मानन मौज बहारा। दुखिए दी ए गल दुखिए सुनदा दुखां दियां गल्लां दुखां वाले सुनते हैं, एहसास वाली गल एहसास वाला बंदा सुनता है। बाज़रत तवज्जो दे नाल सुन लेना मेरे नबी दे सुच्चे ते सच्चे गुलामों। हज़रत इमाम मुहम्मद बाकर सैयदजादे ने फरमाया तुसीं पिछे हट जाओ, मैं दे कोलों पुछना वा। आप जदों करीब गए दिल विच ख्याल आया हो सकदा कोई औलाद दा सताया आया होएगा, हो सकदा कोई बीवी बच्चियां दा सताया आया होएगा। हर दौर दे अंदर ए मसाला हर दौर के अंदर गुजरदियां रहियां ने। सुभान अल्लाह तवज्जो है वे। ये हर दौर याद रखा जे, हर दौर ऐसे लोग पैदा होंदे रहने। ये नहीं वेखते साडा बाप वडेरा है, साडा बुढ़ा बाप है,
اگر انہوں مندہ بولیں گے باپ دا دل ٹوٹ جائے گا. کئی ایسے نامعقول بندے نالائق لوگ دنیا تے پیدا ہوئے ہندے رہنے تے ہندے رہنے نے. اچھے برے لوگ دنیا تے ہیں. ماں باپ نو اللہ دا قرآن کہندے نا افم ولا تنہرہما انہاں کے اف بھی نہ کریں. اگر انہاں دا دل توڑ دیتا نا جنیاں مرضی باتاں کریں کسے کام نہیں آنیاں. قرآن کہہ رہے ہیں افم ولا یعنی اف تک نہ کریں. ہو سکتا ہے دل چ خیال آیا کسی اولاد دا ستایا آیا ہوئے گا. کئی اللہ معاف کرے اپنے ماپیاں نو ستاندے نے, کئی بھرا بھراواں نو ستاندے نے, کئی پتر ماواں نو ستاندے نے, کئی ایسے نے جنہ چر ماں باپ دا چہرہ ویکھ نہ لین انہاں دیاں اکھاں نو سکون نہیں آندا. طرح طرح دے لوگ پیدا ہوئے نا. دل چ خیال آیا سید زادے دے کہ پتہ نہیں یہ بندہ کیڑا دکھ لے کے آیا تے اج رو رہا ہے, میں انہوں پوچھنا وا کیوں رو رہا ہے. سید زادہ جدو بالکل قریب گیا کان لا کے گل سننے والی جی توجہ نال سن لینا. جدو سید زادہ قریب گیا جا کے اس بابا جی دے سر تے ہاتھ رکھیا. سفید داڑھی والے بابا جی پہاڑی دی اوٹ دے اندر رو رہے نے. بابا جی دے سر تے جدو ہاتھ رکھیا سید زادے آل نبی اولاد علی امام محمد باقر رحمت اللہ علیہ آپ نے جدو جا کے سر تے ہاتھ رکھیا فرما بابا جی چیخاں دی آواز پہاڑی تو دور تک جا رہی ہے. کیڑا ایڈا دکھ آ گیا ہے جس دکھ دی وجہ تو تسی ایتھے آ کے رو رہے ہو, دسو کی وجہ آ گئی. این کر کے جدوں سے بزرگ نے اکھاں چکیاں ویکھیا انہوں تعارف ہے سی جاندا سی امام محمد باقر آ گئے نے. جدوں کوئی دکھی دکھ سنن واسطے دکھی دا دکھ سنن واسطے جدوں کوئی سر تے آ جاندا ہے اگے نالوں بندہ زیادہ رون لگ پیندا ہے, اے محبت دا اضافہ ہو جاندا ہے. جدوں انہیں ویکھیا سید زادے نے آ کے میرے سر تے ہاتھ رکھا ہے بابے دی چیخ دی آواز ہور بلند ہو گئی. بابا جی ہور زیادہ بلند آواز نال رون لگ پئے. آخر سید زادے نے سینے نال لایا اس بابا جی نو چپ کرایا. چپ کرا کے کہندے بابا جی دسو اے آپ دے رون دی وجہ کی ہے. آپ نے فرمایا اللہ دا شکر ہے مینوں کوئی اولاد دا دکھ نہیں, مینوں کوئی پیسے دا دکھ نہیں, مینوں کوئی رزق دا دکھ نہیں, کوئی دنیا دے مال دا دکھ نہیں, مینوں کوئی جاہ جلال دا دکھ نہیں, مینوں کسے شے دا دکھ نہیں. آپ نے فرمایا جے تینوں کسے شے دا دکھ نہیں تے پھر پہاڑی دی اوٹ وچ کیوں پیا رونا ہے. انہاں آکھیا بابا جی بول کے کہن لگے اے سید زادے آؤ میری نظراں دے سامنے ایک بندہ سی جدا لوگ بڑا کہنا مندے سن. او انج جدوں بولدا سی دنیا کمب جاندی سی, او جدوں کلام کردا سی دنیا تھر تھر آ جاندی سی. اپنے برادری دے اندر او دا بڑا واہ واہ بنیا ہویا سی. میں اکھاں نال ویکھیا ہے جدوں دی روح دے جسم تو جدا ہو گئی او بندہ اپنی مرضی دے نال ہاتھ بھی نہیں ہلا سکیا, پیر بھی نہیں ہلا سکیا. جدی ایک بول دے نال ہزاراں دل جڑے نے او تے سال کر جاندے سن, اپنے آپ ہل بھی نہیں سکیا. بس میرے اللہ دا خوف آ گیا ہے تے میں رب کولوں بخشش مانگنا پیا. اس نیت دے نال میں پہاڑی دی اوٹ دے اندر آ گیا, اپنے گناہاں دی بخشش دا طلبگار بن گیا وا. اپنے رب دی بارگاہ دے اندر میں پہاڑی دے اندر بیٹھ کے عرض پیا کرنا وا کی منگا تے کس مان تھی اے منگا تے کی میرے وچ اے میرا کی منگا تے کس مان تھی منگا تے کی میرے وچ قطرہ اے بخش دے مینوں تے کم بن جاندی میرا. انہاں بابا جی نے جواب دیتا سی کہ میں کوئی دکھ نہیں کسے شے دا, میرے رب دا کرم ہے میرے تے, لیکن صرف میں اپنے رب دے خوف تو ڈردا آ کے رو رہا کلا بیٹھ کے اپنے رب نو راضی کرنا پیا, اپنے خالق نو راضی کرنا پیا. دوستو یہ دنیا ختم ہونے والی ہے, زندگی ختم ہونے والی ہے.
انسان یہ زندگی ہے نا ساری ماڑیاں موٹیاں انسان کو ہو جاندیاں نے بھرا بھرا تو خون دا پیاسا بنیا پھردا ہے کیڑا دور آ گیا ہے بھرا بھرا نو ویکھن تے راضی نہیں پتر پیو نو ویکھن تے راضی نہیں اگر باپ اپنے بیٹے نو کوئی گل کر دے تے باپ بیٹا باپ نو ویکھن تے راضی نہیں کیسا دور آ گیا نفس و نفسی دا سانو رب دے پاک محبوب نے سبق دیتا جے جنہ تے رب راضی ہوندا ہے اللہ انہاں دے دل نرم فرما چھڑدا ہے اللہ انہاں تے کرم کر دیندا ہے اے دکاناں تے نہیں جے وکدے رشتے اللہ دی قسم دکاناں تے نہیں جے وکدے بھراواں دے رشتے دکاناں تے نہیں جے وکدے باپ تے بیٹے دا رشتہ دکاناں تے نہیں منڈیاں وچ نہیں جے وکدا ایک دفعہ جدوں جدا ہو جانا ہے دوبارہ تینوں یہ نہیں لبنا اے ایک دفعہ جدوں ٹر گیا دوبارہ تیرے ہاتھ نہیں آنا محبت لے کے خلوص لے کے پیار لے کے ایک دوجے دا درد لے کے اگر زندگی گزاراں گے ساڈے تے ساڈا رب بھی راضی ہوئے گا رب دا پاک رسول بھی راضی ہوئے گا اور اج جڑی رات آ رہی ہے جس نو شب برات کہندے نے ساڈے لفظاں شب رات رات الحمدللہ انشاءاللہ العزیز